خوشی کرنی چاہیے. ہن اتو فرق لگ گیا ہے کہ کوئی بعض بندہ نے آکھیا رب دی رحمت پانی بھی ہو سکتی ہے, بارش بھی ہو سکتی ہے, انسانوں اولاد ملی ہے, نعمتاں ملیاں نے, اے بھی رب دے رحمت نے تے رب دے فضل نے. کیڑی گل تے خوشی کریے؟ بعض نے کہا یارو اتنی نعمتاں ملیاں نے تساں محبوب دی آمد دی خوشی کر دیاں. ہاں میرا رب العالمین نے نکھیڑے کر دیتے نے. رب نے قرآن دے اندر بیان فرمایا, لوگوں رب تعالیٰ نے اعلان فرمایا اس رحمت دی خوشی کرو, اس فضل تے خوشی کرو. فرمایا جڑی آمد ہے ولولا فضل اللہ علیکم ورحمتہ لاتبعتم الشیطان الا قلیلا. اعلان کر رہا ہے لوگوں میرا تانوں اگر فضل نہ ملتا, میری رحمت تانوں نہ ملتی, تساں ساریاں نے لاتبعتم الشیطان, تساں شیطان دی تباہ کر دے, تساں شیطان دے پیروکار بن جاندے. اگر میری رحمت نہ ملتی, اگر میرا فضل تانوں نہ ملتا, تساں شیطان دے پیروکار بن جاندے. الا قلیلا, مگر تھوڑے ہی رہ جاندے. تساں ایمان والے تھوڑے رہ جاندے لیکن زیادہ تر شیطان دے پیروکار بن جاندے. میرے دوستو یہ رب دا قرآن ہے. ہن فیصلہ ہو گیا ہے, میرے جیاں نکما بندہ بھی آکھ سکدا ہے, تواڈے جیاں نیک بندہ تے پڑھا لکھا بندہ بھی آ سکدا ہے, ساڈا بچہ ہن کھڑا ہو کے آکھ سکدا ہے لوگوں جدوں رب نے رحمت تے فضل عطا کیتی ہے, رب تعالی اعلان کردا ہے میں رحمت تے فضل نہ دیندا, تساں شیطان دے پیروکار بن جاندے. فرمایا میں رحمت عطا کیتی ہے, فضل عطا کیتا ہے تے تساں شیطان تو بچ گیا. ہن دسو پانی ملیا تے شیطان تو بچیاں, اور زمین ملی ہے تے اے اولاد ملی ہے تے شیطان تو بچیاں کیوں؟ کدوں بچیاں جدو سونے رب دے محبوب دی آمد ہوئی ہے نا. جدو سونے رب دا محبوب آیا ہے, لوگاں نے شیطان نو چھوڑے آئے, ایک رحمان دا رستہ اختیار کیتا ہے, بتاں نو چھوڑ کے ایک رب دے آگے سجدہ کیتا ہے. جدو سونے محبوب دی آمد ہو گئی ہے, ہن کھیڑا ہو گیا نا کہ فضل کیڑا ہے تے رحمت کیڑی ہے. رب تعالی اعلان کر رہا ہے جدو میں فضل تے رحمت عطا کیتا ہے, تساں شیطان نو چھوڑے ہے تے رحمان دا رستہ اختیار کیتا ہے, تو ایک کوئی ذات کملی والے دیئے. نعرہ رسالہ, نعرہ رسالہ, جشن عید میلاد النبی, عظمت مصطفیٰ زندہ باد. میرے دوستو گل محبت یا دل وچ محبت ہونی چاہیے. جے محبت ہوئے نا, اے عداوت اے تعصب دیاں پٹیاں لہا کے, اے اینکا تعصب دیاں تے بغض دیاں گر پٹیاں لہا کے جٹھا جاوے تے پھر بندہ من جائے گا. ہر بندے نظر آئے گا کہ ملاد او عمل ہے جس نو رب نے قرآن دے اندر بیان فرمایا ہے. صرف تعصب تے بغض بلکہ بابا بلے شاہ فرماندے نے کہ اے تعصب کرن والے, بغض رکھن والے, ہر جگہ تو مسیحی جانا ہے, مسترے چاہ کے چلا جانا ہے, چلے کٹتا ہے, لیکن جب تک سونے محبوب دی محبت نہیں ہوئے گی کوئی عمل قبول نہیں ہوئے گا, کوئی عمل قبول نہیں ہوئے گا. کچھ بغض دی ریت چ نہیں ملدا, کچھ بغض دی ریت چ نہیں ملدا, کچھ بغض دی ریت چ نہیں ملدا, کچھ ہار تے جیت چ نہیں ملدا. بولے شاہ کہ کچھ بغض دی ریت چ نہیں ملدا, اور کچھ ہار تے جیت چ نہیں ملدا. رب دے محبوب نل پیار بھی کر, محبوب خدا نل او پیار بھی کر, رب صرف مسیح تی نہیں ملدا, رب صرف مسیح تی بھی نہیں ملدا. رب دے سجن دا پیار تے محبت رکھ یار. جدو یہ سارے بغض دیاں عداوتاں دیاں اے جڑیاں انہیں بغض دیاں پٹیاں لہا کے جدو ڈٹھا جاوے, اے او عمل ہے جڑا صحابہ وچ بھی پایا گیا ہے. صحابہ دے عمل وچوں بھی ملدا ہے, میلاد نبی دی سنت وچوں بھی ملدا ہے, رب دے قرآن وچوں بھی ملدا ہے.